یا رسول اللہ وسلم علیہ حبیب اللہ۔ اس رات دیتا رے دس دینے آج عرش سجایا جانا ہے۔ سبحان اللہ۔ اس رات دیتا رے دس دینے آج عرش سجایا جانا ہے۔ غاراں وچ رومن والے نوں مہمان بلایا غاراں وچ رومن والے نوں مہمان بلایا جانا۔ صافا بن کے کھلونا نبیاں نے رحمت کے صافا بن کے کھلونا نبیاں نے رحمت کے چند مڑ مڑ رائے تکدا اے اج عرش بتانگا رکھدا مڑ مڑ رائے تکدا اے اج عرش بتانگا رکھدا اے۔ اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے۔ جدوں بہنا ساریاں جاتاں نے اتے ہون گیاں ملاقاتاں نے۔ جدوں بہنا ساریاں جاتاں نے اتے ہون گیاں ملاقاتاں نے۔ نہ نیر وہایا بن دیئے نہ دکڑ سنایا بن دیئے۔ اللہ دے پیاریا محبوبہ بنایا بن دیئے۔ سبحان اللہ۔